محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373، محمد عثمان 030061711415۔ اب آپ سے ہم کلام ہونے لگے ہیں مسلک حقہ کے ترجمان، اور آج جس طریقہ سے وہ تاجدار ختم نبوت کانفرنس میں تشریف لائے، رکاوٹیں عبور کر کے میں مرکزی جمعیت اہل حدیث یوتھ فور ضلع ناروال کی جانب سے انہیں خراج تحسین بھی پیش کرتا ہوں اور ان کا شکریہ بھی ادا کرتا ہوں کہ اتنی مشکلوں کے باوجود آپ کی محبت ان کو لے کے آئی۔ اب آپ سے گفتگو فرمائیں گے حضرت مولانا محمد یوسف پسروری صاحب۔ نعرہ تکبیر! حضرت مولانا یوسف پسروری صاحب، نعرہ تکبیر! السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدنی علما، رب زدنی علما، سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، من حمزہ ونفخہ ونفسہ، بسم اللہ الرحمن الرحیم۔ هو الذی بعث فی الأمیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ سامعین محترم، تساں احباب نے میرے تو قبل جماعت دے بڑے بڑے جید علماء اور خطباء دے خطابات نو سماعت فرمایا ہے۔ اللہ سب دا بیان کرنا، تساں احباب دا سننا اپنی بارگاہ قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنائے۔ اور میرے انتہائی محترم بھائی عبد الوحید بٹ صاحب اور انہاں دے جتنے اہل حدیث یوتھ فورس دے نوجوان نے، سپاہی نے،
جنہوں نے اتنا خوبصورت انتظام اور اہتمام کیتا ہے، اللہ انہاں نوجواناں دیاں جوانیاں دے اندر انہاں دیاں ہمتاں اور طاقتاں دے اندر مزید برکت نازل فرمائے، اچھی کہہ دیو آمین۔ جتنے دور دراز تو میرے بزرگ، میرے بھائی، میرے بچے تشریف لے آئے سفر کر کے عقیدہ ختم نبوت دی خاطر، میں سب واسطے دعا گو ہاں کہ اللہ سب نو دنیا آخرت دیاں نعمتاں مالا مال فرمائے۔ غازی اسلام، ترجمان مسلک اہل حدیث، میرے بڑے بھائی حضرت رانا محمد شفیع خان پسروری صاحب بڑی ہی اہم گفتگو فرما رہے سن۔ اونا تو قبل میرے بھائی حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب اور حضرت رانا محمد خلیل خان پسروری صاحب اور دیگر علماء کرام سب نے الحمدللہ عقیدہ ختم نبوت دے حوالے نہ گفتگو کی تھی۔ میں قرآن پاک دی ایک آیت مقدسہ نو پڑھے ہے، اس دے اندر اللہ نے اپنے پیغمبر دی آمد دا ذکر فرمایا ہے۔ بڑی ہی توجہ دے نال میری گفتگو نو سماعت فرمانا ہے، کامل استغراق دے نال، مکمل یکجہتی دے نال۔ ٹائم کافی ہو چکی ہے، میں انتہائی اختصار دے نال گفتگو کراں گا۔ اللہ نے اپنے نبی نو ربیع الاول دے مہینے دے اندر اس دنیا چ جلوہ گر فرمایا۔ تاریخ ولادت دے اندر اختلاف موجود ہے، لیکن احادیث دے اندر سموار دا دن موجود ہے۔ تاریخ دا تعین احادیث دیاں کتاباں جو کوئی نہیں۔ یہ ہے کہ آپ سموار دے دن دنیا تے تشریف لے آئے۔ سیرت النبی دے اندر سید شبلی نعمانی نے اس بات نو نقل کیتا ہے کہ محمود پاشا فلکی ایک گزرے ہے جنہیں ریاضی نو ایجاد کیتا ہے، انہیں یہ بات کہی ہے کہ آپ 9 ربیع الاول 571 عیسوی 21 اپریل 1 جیٹھ نو آپ دنیا دے اندر تشریف لے آئے۔ البدایہ والنہایہ والے نے مختلف آپ دی تاریخ ولادت لکھی ہے، 10ویں لکھی ہے، 21 بھی لکھی ہے، 22 ربیع الاول بھی لکھی ہے۔ تو پیر عبدالقادر جیلانی نے آپ دی تاریخ ولادت 10 محرم لکھی۔ مختلف تواریخ موجود نے، لیکن آپ دے آن تو پہلے عرب دے کی حالات سن۔ قرآن نے اس بات نو بیان فرمایا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اودوں دے لوگ کھلی گمراہی دے اندر سن، شراب عام سی، جوا عام سی، سود عام سی، قتل و غارت عام سی، زندہ بیٹیاں نو درگور کیتا جا رہے ہے، مکانہ دیاں چھتاں دے چنڈے لائے سن، بھئی یہ بغیرتاں دا کارے، جیڑا مرضی آئے جیڑا مرضی جائے۔ ایک ایک عورت دے 10 خامد سن، عورتاں دیاں منڈیاں لگ دیاں سن عرب دے اندر۔ کوئی اپنی بیٹی نو فروخت کرنے واسطے آ رہے ہے، کوئی اپنی بہن نو، کوئی اپنی ماں نو، کوئی اپنی بیوی نو۔ اتنے عرب دے حالات بگڑ چکے سن،
اور پھر وہ لوگ بیت اللہ دا ننگا ہی طواف کردے سن. ہے وہ لوگ دین ابراہیم تے سن. دین ابراہیم تے جڑے لوگ ہوندے سن وہ مسلمان ہی کہلواندے سن، لیکن انہوں نے دین ابراہیم دے اندر اپنی طرفوں رسومات اور بدعات نو ایجاد کر لیا. جس طرح ساڈے معاشرے دے اندر ہے یہ لوگ مسلمان نے، لیکن اپنی طرفوں دین دے اندر کتے کل، کتے ساتا، کتے دسواں، کتے چالیا. نبی علیہ السلام نے فرمایا بندہ دنیا تو مرن لگے دی چار پائی تے کھلو کے کول کھلو کے کلمہ پڑھو اچھی اچھی آواز سے. انہوں نہ کہو تو کلمہ کر کے پڑھ کے تے سکرات موت چ انکار نہ کر دے. اس قوم نے مجید پاوے پھڑ کے کیا کلمہ شہادت جدا وجود احادیث کے اندر کوئی نہیں. دنیا تو انسان فوت ہو گیا اودے تے چادر پانی ہے کلہ دی لکھی، ایت الکرسی دی لکھی، کلمیاں دی لکھی. یہ بھی رسم اور بدعت اپنی طرفوں ایجاد کی تھی گئی. ٹنڈورا سی پیٹ رہے ہیں جی، باہر دے لوگ قرآن دی توہین کر دینے، مسلمان نہیں کر رہے. چھے جائے کہ کل پیرا تے آ رہے نے، ایت الکرسی شرمگاہ تے آ رہی. آیا کہ پوری کائنات تے سردار دنیا تو جدو رحلت فرمائی آپ تے چادر یمنی چادر سفید رنگ دی موجود ہے جدے تے کوئی کل کوئی ایت الکرسی کو کلمہ نہیں لکھیا. تے جے نبی دے پاک وجود تے ایت الکرسی اور کلہ دی لکھی چادر نہیں آ سکتی تے اس انسان تے کیویں آ سکتی ہے جنہیں کدی زندگی چ نماز ہی نہیں پڑھی. پھر قبر دے اتے اذان دینی شروع کر دی تھی. کنیاں کو بدعات ہر سال نوی نوی بدعات ہوندی ہیں جنہ دے اندر ایک سر فرشتہ عید میلاد النبی بھی. اخبارات دے آ رہا ہے کہ عید میلاد النبی مبارک ہو. اسلام دے اندر ادا موجود کوئی نہیں. سن 1984 دے اندر لفظ عید ضیاء الحق نے اپنی قلم نہ لکھے ہے. 1984 تو پہلے لفظ عید کوئی نہیں. ادو 12 وفات اس تو پہلے منائی جاندی سی، بزرگ کئی موجود نے. پھر رولا پہ آ کے نبی دی وفات دا دن مناندے اور 12 ربیع الاول ہے ہی وفات دا دن ہے. فتاوی رضویہ دی جلد نمبر 26 صفحہ نمبر 413 اور 14 تے مولانا احمد رضا خان بریلوی نے لکھے ہے کہ آپ دی تاریخ ولادت 8 ربیع الاول ہے، آپ دی وفات 12 ربیع الاول ہے. کس طرح غیرت گوارا کر دیئے کہ ایک مولی صاحب دا باپ دی میت گھر چ پئی ہوئے عمرو چنڈیاں لا کے وکھائے، بازار سجا کے دکھائے، چمٹے کھڑکا کے وکھائے، دیگا پکا کے وکھائے. نبی نے اپنی پیدائش کے دن پوری زندگی روزہ رکھے ہے. آپ نے سوار اور جمعرات دا روزہ نہیں چھڑیا. پوچھیا گیا ہے کہ سوار دا روزہ کیوں رکھ دے؟ آپ نے فرمایا میں اس دن پیدا ہویا. جدن روزہ ہوئے ادن عید نہیں ہوندی، جدن عید ہوئے ادن روزہ نہیں ہوندا. اور انہوں انہا عروج دیتا جا رہا ہے نواں کم. اور حضرت امام مالک رحمت اللہ علیہ دا ایک قول میں نے یاد آیا، علامہ شاطبی نے اپنے رسالے چ نقل کی تھا، من ابتدع الاسلام فقد رہا حسنتن. جن نے اسلام دے اندر بدعت نو رائج کیتا ہے اور پھر ان کا نام رکھیا ہے بدعت حسنہ، فقد خان محمدن. اصل دے اندر دا عقیدہ ہے وے کہ محمد نے دین پہنچان دے اندر ساڑھے تک معاذ اللہ خیانت کی تھی ہے، دین نو پورا تے اسی کر رہے. نبی نے پورا دین نہیں پہنچایا. سنیے دین اوئیے جدے تے مدینے والے مصطفیٰ دی مور ہے، جدے تے مور نہیں میں انہوں دین منن واسطے تیار نہیں. انہاں لوگاں نے بھی اسلام دے اندر بدعات رو ایجاد کی تھا. اگر نہیں میرے کو گاڑی دے اندر علماء اہل سنت بریلویہ دیاں کتاباں موجود میں
جدے اندر مولوی طاہر القادری لکھ دے کہ صحابہ نے اپنی کتاب میلاد النبی دے اندر کہ صحابہ نے عید میلاد النبی نہیں منائی کیونکہ صحابہ نو غم بڑے سن. اور مولوی غلام رسول سعیدی نے شرح صحیح مسلم دی جلد نمبر 3 چ لکھیا ہے صحابہ نے عید اس واسطے نہیں منائی صحابہ نو کم بڑے سن. ایک کہہ رہا غم بڑے سن دوجا آندا کم بڑے سن. ذرا غور کیجئے. اور اپنے علماء نے کہا کہ عید دا وجود صحابہ تابعین تبع تابعین دے دور چ کوئی نہیں. 600 سال بعد یہ بدعت شروع ہوئی جڑی پیغمبر تو 600 سال بعد شروع ہوئی. او دی جائز دی دلیل مولوی قرآن چو دے رہا ہے. دیکھو نا کتنا بڑا جائز ان دی دلیل قرآن چو دیتی جا رہی. پیغمبر دے دور تو 600 سال بعد. اور بغداد دا ایک شہر ہے او دے اندر ایک بادشاہ نے انہوں ایجاد کی تھا. اس طرح یہ لوگ مکے والے دین ابراہیم دے اندر اپنی طرفوں بدعات اور رسومات نو رائج کر بیت اللہ دا طواف کر رہے نے لیکن بدنا تو ننگے رہے. عورتاں نے ایک مخصوص قسم دا کرتا پہنے ہوندا سی. اللہ نے پھر قرآن اتاریا ہے. اللہ فرماندے نے یا بنی آدم خذوا زینتکم عند کل مسجد وَكُلُوا وَاشْرَبُوا وَلَا تُسْرِفُوا إِنَّهُ لَا يُحِبُّ الْمُسْرِفِينَ. فرمایا اے بنی آدم آدم دے پترو اولاد آدم جدوں تسی مسجد دے اندر آؤ مسجد دے اندر جدوں بھی آؤ خذوا زینتکم تسی زینت نو پکڑیا کرو کپڑے سونے پا کے مسجد جایا کرو نماز پڑھن واسطے آؤ خوشبو لگا کے آیا کرو. ساڈا کی کام ہے اسی پنڈا تھاواں پٹھے پانے گویا لگے ہے اوویں کولوں بو آن ڈئی ہے مسیتے آگے نماز پڑھن او نال دا یار تیرے کو گویا دی بو دی لا ہونے آندا ہے رب نے کیڑا کوئی یہ پوچھنا ہے ٹھیک ہے گا نماز ہی پڑھنی ہے. یا کوئی شہر دے اندر کوئی ورک شاپ چ کم کرتا ہے کپڑے دے کالے نے اوویں مسیتے ٹر گیا جے جیب ناروال دی عدالت چ تاریخ بھگتنی ہوئے تے سویرے پھر کرنڈی دا سوٹ کدے لبدا ہے بوسکی دا لبدا ہے پھر ویندا کدے نو وٹ تے نہیں پیا جانا کتے ہی اے جج دے کول تاریخ ہے تے پیش نہیں ہونا عدالت چ. دنیا دے جج دے سامنے جدو پیش ہونا ہے تے کپڑے تے وٹ بھی نہیں پہن دیندا جڑا پوری کائنات دے ججاں دا جج ہے. او دی عدالت چاہنا ہوئے جڑی سب تو وڈی عدالت ہے ایتھے تینوں صفائی ستھرائی دا خیال ہی کوئی نہیں. مساجد دے اندر آؤ کپڑے سونے پہن کے آؤ خوشبو لگا کے آؤ خذوا زینتکم عند کل مسجد. اور پھر انہاں لوگاں چ بھی رسم سی وہ حج دے ایام چ کھانا پینا بھی چھڑ دیندے سن اپنی رسم سی انہاں دی. تے اللہ نے پھر قرآن اتاریا فرمایا کلوا واشربوا کھاؤ بھی تے پیو بھی ولا تسرفوا ایک چیز دا خیال کرنا ہے فضول خرچی نہیں کرنی. اے ہن آگے نے میلاد النبی دے دن ربیع الاول دے دن بازار سجائے جا رہے نے مسیتاں پھبائیاں جا رہی نے فضول خرچی نہیں. پہاڑیاں بنائیاں جا رہی نے نقلی روزے بنائے جا رہے نے. ایک نو میں پوچھا روزہ کیوں بنایا ہے اے جی نبی پاک دا روزہ ہے میں روزہ کی ہے اے روزہ ہوئے جتھے پیغمبر دی قبر ہے میں کیا آقا تے زندہ نے بول دے نہیں یا روزہ بنانا چھڑ دے یا میرے نبی نو زندہ کہنا چھڑ دے. اپنی مخالفت آپ ہی نہ کر. پھر روزہ بنایا بڑے شوق نے 2-3 دن تو بعد ٹھا دیتا ہے. ٹھایا کیوں ہی جدو بنایا ہے تو پھر ٹھایا کیوں بناندا بھی آپ ٹھاندا بھی آپ تے آندا ہے وہابی گستاخ نے بول دے نہیں. کعبۃ اللہ بناندا بھی آپ
تے ढाण वालियां दा तल्लक अबरा दे नाल है। जिहड़ा काबातुल्ला बना के ढांदा है ओदा तल्लक अबरा दे नाल है, अबरा दे नाल। ढाना भी आप है, बनाना भी आप है, ते फतवे अहले हदीस से लाना है। आइए जरा गौर कीजिए, आका अलैहिस्सलाम उन्हां लोगां नूं क्या खाओ भी पियो भी, लेकिन फजूल खर्ची नहीं करनी। इन्नहु ला युहिब्बुल मुसरिफीन, अल्लाह फजूल खर्ची करने वाले पसंद नहीं करता। आइए जरा गौर कीजिए, अरब के अंदर 3 किस्म के लोग सन। पहले अरब बैदा वाले सन, दूसरे अरब कहतानी वाले सन, तीसरे अरब मुस्तारबा वाले सन। अरब बैदा वाले वो लोग सन जेड़ी कौमे नूह ते लूत दियां कौमां सन। इन्हां ते अज़ाब आए, अल्लाह ने इन्हां नूं सफाए हस्ती तो मिटा दिता। ते कहतानी वो लोग सन जेड़े दरमियाने दर्जे दे सन, ना बहुते उच्चे सन ते ना बहुते नीवे सन। ते मुस्तारबा वाले वो लोग सन, हजरत इस्माइल दी आल औलाद सी। हजरत इस्माइल नूं अल्लाह ने 10 बेटे अता कीते सन। किन्ने बेटे? 10 बेटियां दी आल औलाद कुनबे कबीले नूं मुस्तारबा किया जांदा सी। और इहदे विचों ही एक कबीला सी जिहदा नाम सी बनु जोहरम। उहदे अंदर हजरत इस्माइल अलैहिस्सलाम दी शादी हुई सी। ते बनु जोहरम कबीला बड़ा अमीर सी, मक्के दे अंदर ही रह रहे सन। इन्हां ते कौमे अमालका ने हमला कीता ते बनु जोहरम वाले जेड़े सन मक्का छड्डन ते मजबूर हो गए। ये जदों मक्के चों निकले ना, इन्हां ने सोने दे हिरन, तलवारां, तीर, सोने दियां इट्टां, बड़ा सोना इन्हां उस जमजम दे कुएं च सुट के ना उहदे उत्ते मिट्टी पा के उस कुएं नूं पूर दिता। जमीन दे बराबर करके मक्के चों निकलदे ने पए। सामने एक पहाड़ सी, उहदी गार दे अंदर इन्हां सोने दे ढेर बनाए। अपने सारा सोना जमा करके उस गार दे अंदर रख के चले गए। कहने लगे कदी वापस आवांगे, वेच के बैतुल्लाह दी खिदमत करांगे। मक्के दे अंदर एक अब्दुल्ला बिन जदान सी, घरों वेला सी। तो तुहानू पता जिहड़ा वेला मुंडा होए ना, सारे घर दे ओहदा तवा बहुता लांदे ने। इहनूं इहदे घरदियां ने किते कोई 2-4 मारियां भी, चवले जाके उत्ते काम कर, रोटी खा छड़ना ते सौं छड़ना। ये गुस्से च आन के उस पहाड़ की गार च टुर गया, पे इत्थे विच वड़ जाना, कोई सप लड़ेगा मर जावांगा। जदों गार के अंदर वड़िया ना, ते एक सोने का सप पिया उत्थे। उस सप नूं फड़दा ते जेब च पाउंदा, थोड़ा जिहा गार चगे जांदा, सोने दीयां कबरां बणीआं ने। वो सारा ही सोना इन्हें उथों चुकिया, रात दे नेरे च जाके वेचिया, तजारत कीती ऊठां दी, शाम दीयां मंडियां च। इन्ना मालदार हो गया है अब्दुल्ला बिन जदान। इन्हें मक्के दे चौक च एक प्याला बनवाया। उस प्याले दे ने 10-12 खाने बनाए। उहदे अंदर एक खाने पका के उस प्याले च रखदा सी। ते अरब दे मक्के दे चौक च ऐलान कीता कि मक्के वालियो, अज तो बाद तुहां घरां च खाना नहीं पकाना, तुहां सारियां ने खाना इस प्याले चो खाना है। ये बड़ा सखी आदमी सी। फरमाया एडा प्याला वड्डा सी, बंदा डाची दे उत्ते बह के भी ना उस प्याले चो आसानी ना खा सकदा सी। ते आका अलैहिस्सलाम फरमांदे ने, मैं गर्मियां दे दिनां दे अंदर उस प्याले दी छावें बह जाना सा। प्याला एडा वड्डा सी। एक दिन सहाबा बैठे ने, फरमांदे ने अल्लाह दे रसूल नूं सहाबा पुछदे ने, सोनिया अब्दुल्ला बिन जदान बड़ा सखी आदमी है, आदमी सी। इस तो पहले हातम ताई भी अरब दा बड़ा सखी सी। ते सोनिया इन्हां दी सखावत ते बड़ी सी, पर इन्हां दा की बनेगा? आका फरमांदे ने दोवें ही जहन्नम च जाणगे, क्योंकि अब्दुल्ला बिन जदान मशहूरी दा भुखा सी कि मेरी शोहरत होनी चाहिदी है। ओदी शोहरत हो गई, लेकिन आखिरत च हिस्सा खत्म हो गया है। ते जिहड़ा हातम ताई सी वो मुतकब्बर बड़ा सी। उन्हें पूरी जिंदगी दे अंदर एक दफा भी अपने रब नूं रब्बे गफिरली नहीं आखिया। अगर कह देंदा ते अल्लाह ने उन्होंने माफ कर देना सी, लेकिन वो मुतकब्बर है। तकब्बर दी वजह तो जेड़ा है ना हातम ताई जहन्नम च चला जाए। सरदार अब्दुल मुतलब दा चाचा भी उन्हां अयाम च मक्के च रहिंदा सी।
سردار عبد المطلب مدینے چ پیدا ہوئے. سردار عبد المطلب دے چاچے دی اولاد کوئی نہیں سی. انہاں مدینے چوں لے آ کے سردار عبد المطلب نو مکے چ پالے ہے. سردار عبد المطلب جوان ہوئے, شادی کی تھی تے اللہ نے شادی تو بعد بیٹا دیتا جدا نام سی حارث. بیٹا تھوڑا جہا جوان ہویا تے سردار عبد المطلب نو خواب آیا. خواب دے اندر کی دسیا گیا, سردار عبد المطلب جتھے کیڑیاں دا بہو نے نا, کیڑیاں بہت زیادہ نے تے کوان کے اس جگہ تے ٹھونگے مار دے, ایتھے زمزم دا کنویں تے سردار عبد المطلب اتھو کنواں کھود. کیونکہ مکے والے بڑے پریشان سن, زمزم دا کنواں ملدا ہی نہیں سی پیا. ایک دن خواب آیا, 2 دن, تیسرے دن جدو آیا نا تے سردار عبد المطلب لوہے دی کدال لے کے اپنے بیٹے حارث نو لے کے جا کے زمزم دا کنواں کھودنا شروع کر دیتا. جدو کنواں کھودیا وچوں سونے دے ہرن نکلے. او جڑے قبیلہ بنو جہرم والے اس کنویں دے اندر سٹ کے گئے سن. سونے دیاں تلواراں نکلیاں, سونے دیاں اٹاں نکلیاں چھوٹیاں چھوٹیاں, اور بھی کافی سونا نکلیا. سردار عبد المطلب نے او جڑے سونے دے ہرن سن انہاں دا کعبۃ اللہ دا دروازہ بنا دیتا سونے دا, تے تلواراں جیڑیاں نے او کعبۃ اللہ دے اندر لٹکا دیتیاں. اللہ اکبر کبیرہ. سردار عبد المطلب تے مکے والے بڑے راضی ہوئے, بڑی عزت تے وقار بن گیا ہے اور بڑے خوش نے کہ زمزم دا کنواں مل گیا ہے. مستاربہ والے آئے جڑی آل اولاد اسماعیل علیہ السلام دی سی, آن کے کہن لگے سردار جی اے جڑا کنواں ہے اے دے اندر ساڈا بھی حق بند ہے, کیونکہ ساڈے بابے اسماعیل دے پیراں چوں نکلے ہے. سردار عبد المطلب فرمان لگے اس کنویں تے حق میرا ہی ہے, کیونکہ خواب دے اندر مینوں دسیا گیا ہے کہ ایتھوں کنواں کھود, تھانوں تے پتہ ہی نہیں سی لگدا پیا پھر زمزم دا کنواں ہے کتے وے, لہذا میں کھودیا ہے یہ کنویں تے ہن ملکیت میری رہے گی. اللہ اکبر کبیرہ. مکے دی بڑی بڑی پنچایت پہ گئی, فیصلہ ہویا شام دے اندر ایک کاہنہ عورت ہے وہ دے کولو فیصلہ کروا کے آؤ. سردار عبد المطلب دے مستاربہ والے کچھ لوگ تر پہ شام دی طرف, رستے دے اندر انہاں دے کولو پانی ختم ہو جاندا ہے, انہاں دے کولو کھجوراں بھی ختم ہو گئیاں, جنگل بیابان ہے, اگے پیچھے کوئی دکان نہیں کوئی مکان نہیں. عرب دا معنی صحرا ہوندا ہے, عرب دا معنی جنگل ہوندا ہے, عرب دا معنی فصیح و بلیغ ہوندا ہے. اللہ اکبر کبیرہ. سردار عبد المطلب فرمان لگے ہن اس طرح کرو ایتھے ہی اپنی اپنی قبراں کڈو, اپنی اپنی قبراں چ لیٹ جاؤ. جڑا بندہ مر جائے گا بھوک پیاس دی وجہ تو دوسرا بندہ او دے تے مٹی پا دے, اس طرح ایک بندہ رہ جائے گا باقی سارے مٹی چ دفن ہو جان گے. وہ دی لاش رول بھی جائے گی, کوے کان کھا جان گے, جانور کھا جان گے, کوئی حرج نہیں, لیکن ساریاں دی لاشاں دی بے حرمتی تے نہ ہوئے. وہ کہن لگے سردار عبد المطلب اے کی کرن ڈے ہو, اسا نہیں بھی مرنا تاں وی سانو مارن ڈے ہو, اس طرح تے نہ کرو, چلو ایتھوں سفر جاری کریے. ایک قبیلہ پورا ٹر پیا, جدو اگے گئے نا تے جا کے ایک جگہ تے پڑاؤ ڈالیا تے اللہ نے رات دے ٹائم سردار عبد المطلب دی اونٹنی دے قدمہ چو پانی دا چشمہ جاری کر دیتا. ہن انہاں نے پانی پیتا بھی, مشکاں بھی بھر لیاں. سردار عبد المطلب فرمان لگے بھی فیصلہ اللہ نہیں کر چھڑیا ہے, لہذا ہن جڑا کنواں ہے نا زمزم دا وہ میرا ہی رہے گا. واپس آ گئے مکے چان کے. سردار عبد المطلب نے اس گل دی وجہ تو نا نظر منی کہ اللہ منو 10 بیٹے دے گا, میں 10 بیٹیاں چو ایک بیٹا اللہ دے راہ چ قربان کر دیا گا. اللہ نے پھر 10 بیٹے سردار عبد المطلب نو دیتے. سردار عبد المطلب نے قرآ پایا, ایک بیٹا عبداللہ سی, عبد المنات, عبد العزا, حبل, اس طرح دے نام سر. 10 دے وچوں ایک کوئی بیٹا سی جدا نام عبداللہ سی. جدو قرآ پایا تے نام عبداللہ دے نام نکل آیا. قرآ آپ نے ایک چھری رہی, ایک رسا لیا تے جناب عبداللہ نو لے کے منا دی طرف ٹر پہ. عبداللہ دے نان کے آڑے آگئے, کہنے لگے سردار آہاں کام نہیں ہون دینا, کہیں اپنے نواسے نو ذبح ہون دے, یہاں نہیں کام ہون دینا.
کسے کہنا کو جا کے فیصلہ کرانے ہوں کی آندی ہے جو کہے گی وہ کر لانگے. کہنا کو گئے انہیں کیا جی تھوڑے خاندان دے اندر جیڑی بندے دی دیت ہے وہ کنی ہے؟ کہنے لگے جی 10 اونٹ. انہیں کیا 10 اونٹ 10 اونٹ لے کے ایک پرچی تے عبداللہ دا نام لے کے کڑا پاندے جاؤ. جتھے اونٹاں دا کڑا نکلے گا نا انہیں اونٹ تھانو اللہ دی راہ چ ذبح کرنے پین گے. کڑا پاندے گئے 10 نکلے 10 تے 20 تے 30 تے 100 اونٹ جدو ہویا نا پھر اونٹاں دے نام کڑا نکلیا. 100 اونٹ سردار عبد المطلب نے اللہ دے راہ چ ذبح کیتے. مکے والیاں بھی گوشت کھادا, ڈنگر بھی, جانور بھی, درندے بھی, پرندے بھی سارے کھا گئے. تو نبی علیہ السلام نے فرمایا میرے صحابیو میں ذبیحین دا پتر ہاں, ذبیحین دا بیٹا. میرا بابا اسماعیل بھی اللہ دے راہ چ ذبح ہون واسطے تیار ہو گیا تے میرا باپ عبداللہ بھی اللہ دے راہ چ ذبح ہون واسطے تیار ہو گیا. میں ذبیحین دا بیٹا ہوں. ذرا غور کیجئے. اور رحمت للعالمین قاضی سلیمان سلمان منصور پوری رحمت اللہ علیہ نے لکھیا ہے کہ جدے باپ دا نام عبداللہ ہوئے, ماں دا نام آمنہ ہوئے, دائیا دا نام حلیمہ ہوئے, جن نے عبودیت دے خون وچوں وجود پایا ہوئے, امن والی گوچ جنم لیا ہوئے, حلم والا دودھ پیتا ہوئے, انہوں محمد ہی کیا جا سکتا اور کچھ بھی نہیں کیا جا سکتا. صلی اللہ اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم. یہ وہ حالات نے جنہیں میرے پیغمبر دے آن تو پہلے دے واقعات. مکے دے اندر ایک عمر بن لوہی سی, کافر بے ایمان سی, جن نے مکے دے اندر بتاں دی عبادت کرن دی ابتدا کی تھی. شام چ گیا, شام والے لوگ حبل دے پجاری سن. انہیں حبل بت لیا کے نا تے بیت اللہ دے اندر نصب کر دیتا. یہ دے نال ایک جن سی بہت بڑا, انہیں نو سبق دیتا بھی جدے دے اندر نا قوم نوح دے 360 بت نپے نے فلاں جگہ تے, وہ بھی پٹ کے لے آکے تے بیت اللہ دے اندر رکھ دے. انہیں وہ جدے چو بھی 360 بت لین دے, 200 بتان دے اگے ہی مکے والے پجاری سن, 560 بتان دے پجاری ہو گئے مکے والے. تے قرآن نے کی کیا ہے؟ قرآن کہندہ هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. میرے پیغمبر دے آن تو پہلے حالات انہیں بگڑ چکے سن. آ نظرہ غور کر, ایک عورت دا خامد فوت ہو جاندہ سی, انہوں ایک کمرے دے اندر بند کر دیتا جاندہ سی. او دی عدت 1 سال ہوندی سی, پورا 1 سال. انہیں کمرے چو باہر نہیں نکلنا, نہ کوئی مرد نہ کوئی عورت اس عورت دے متھے لگ سکتی ہے. انہوں کمرے دے اندر بند کر کے انہوں روٹی بھی اوتھے ہی دیتی جاندی سی, پانی بھی اوتھے ہی, کمرے دے اندر ہی انہیں پیشاب پخانہ کرنا ہوندہ سی. محدثین نے لکھیا ہے اس عورت دے کولو انی شمیلتے بدبو آن لگ پیندی سی. اگر کوئی پرندہ اس عورت دے کولوں دی اڑدا ننگ جائے, اس عورت دی بو دی وجہ تو پرندہ بھی مر جاندہ سی. یہ ساریاں رسمہ سن. میرے پیغمبر دے آ جان تو پہلے آقا علیہ السلام دا ایک صحابی جدو کلمہ پڑھیا مسلمان ہویا ہے, اپنا واقعہ بیان کر دیں سونیا, میں ایک دفعہ سفر دے اندر جانا سی, میں 3 پتھر نار رکھ لے اپنے بورے دے اندر, رات دے اندر او دا چلہ بنا کے او دیتے میں کوئی چیز پکا کے کھا لوانگا. وہ پتھر تے چل بنان واسطے رکھے سن. تے جدو میری عبادت دا ٹائم ہوندا سی, میں انہاں 3 پتھراں چوں ایک
पत्थर रखना सा सामने, उन्होंने मैं पूजना शुरू कर देना सा। मेरे महबूब जी मैनू एक गल दस दियो, अल्लाह मेरे वो गुनाह माफ करेगा कि नहीं? आका फरमाते ने मेरे सिहाबी जदों दा तू इस्लाम कबूल कर लिया, इन्नल इस्लाम यहदिमु मा काना कबलहू, जदों दा तू कलमा पढ़ लिया अल्लाह ने तेरे पहले गुनाहां ते माफियां दे कलम फेर दिते ने। ये हालात सन उन्हां लोकां दे। एक बंदा बह के रोई जांदा है, आका फरमांदे ने रोना क्यों है? आंदा सोनिया मैं एक दफा सफर तो घर वापस आया, मेरी नन्नी जी बेटी वेड़े दे अंदर चल रही है फिर रही है, मैं उन्होंने चुक के ते मक्के दे अंदर बाजार च निकल जाना, मक्के दे चौधरी मैनू मजाक करना शुरू कर देंदे ने, आंदे ने लो जी धी वाला आ गया, कल नूं इहदा कोई जुआई बनेगा, कल नूं इह बेटी अपनी किसे नूं देगा। मैनू सोनिया मेने मारदे ने, मैं उस बच्ची दी उंगल तो फड़ लेना, इस तरह मक्के तो बाहर एक कुआं सी, उस कुएं दी तरफ लैके टुर पैना। वो बच्ची आंदी अबू जी मैनू किथे लैके चले हो? अबू जी मैनू केड़े बाजार दी सैर वास्ते लैके चले हो? सोनिया ओदियां निक्कियां निक्कियां गल्लां मेरे दिल ते कोई असर नहीं कर दियां। मेरा दिल जेड़ा है कुफर दे नाल इन्नी शिद्दत अख्तियार कर चुकी है, मैं जाके उन्होंने फड़ के खूह च लमका देना वा। बच्ची आंदी अबू जी मैं थोड़े को जुत्ती नहीं मंगांगी, मैं कपड़ा नहीं मंगांगी, मैं किसी चीज का मुतालबा नहीं करांगी। सोनिया फिर भी मैनू ओदे ते तरस नहीं आउंदा, मैं उन्होंने फड़ के खूह च लमकाया, मैं लगा सुटन ते आंदी अबू जी एक गल सुन लो, क़यामत दा दिन होएगा, अल्लाह दी बारगाह लगी होएगी, उत्थे तुहाडा गिरेबान होएगा, मेरा हाथ होएगा। ना मैं रोवा ना मैं पैसा मंगा ते ना मैं तेरे कोल आवा, मैनू छड़ के ना जाई अब्बा, मते रोंदी रोंदी मर जावा। जिस दिन रोज क़यामत होसी अल्लाह दे दरबारे, अब्बा मैं तेनू लब लवांगी उथे ते ले लांगी बदले सारे। सोनिया जदों दा कुरान सुनिया वा इज़ल मऊदतु सुइलत बि अय्यि ज़म्बिन कुतिलत, और जालमा ओनू बेगुनाह बच्ची नू जदों कत्ल कीता सी, क़यामत दे दिन तेरे को सवाल करेगी, जवाब की देगा? सोनिया कुरान दियां ये दोवें आयतां मेरी जान कर दिंदियां ने, मैं बड़ा ज़ारो कतार रोना वा। आका अलैहिस्सलाम फरमांदे ने ना रोया कर, अल्लाह ने तेरे पहले गुनाहां ते माफियां दे कलम फेर दिते ने। जदों दा तू कलमा पढ़ के मुसलमान हो गया ना, अल्लाह ने तेनू जन्नत दा सर्टिफिकेट अता कर दिता है। मकाना दियां छत्तां ते झंडे लाए ने, जेड़ा मर्जी आए जेड़ा मर्जी जाए। अगर वो लोग जिंदा बेटियां नू दफन करते हैं ना, जमदियां नू जिंदा दफन करते ते असीं जवान करके मार देने। अगले दिन एक बाबा गया पटवारी दे कोल, सही वाकया जे, कहने लगा मेरिया 3 बेटियां ने, उन्होंने हिस्सा देना पैना, तो इत्थे कागजात च उन्होंने मार छड़ जिन्ने पैसे लेने ले ले। मैं क्या बाबा तेनू मरना याद नहीं? जिन्ना पुत्रा नू हिस्सा खो के बेटियां को देना, वो पुत्र कल नू बाबे नू लत मार देने ते बाबा मरदा फिर धी दे घर ही मरदा। वो वफा भी नहीं करते, वो बाबे की सारी जायदाद अपने नामे लवा के चल आते बाबा इथों तितर हो। जिंदा बेटियां नू दफन करन दा वक्त अज भी पाकिस्तान च मौजूद है। कचहरी के अंदर एक पासे भाई खड़े ने, दूजे पासे भैणां के रौला की है? ये भाई जेड़े ने साडा हिस्सा नहीं देंदे। एक गिठ जमीन किसी की नजायज कब्जे च लेगा, जहन्नम की अग दे 7 तौक बना के तेरे गले च लटका दिते जाएंगे। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने आन के बेटियां दे हक दिते ने। औरत मंडियां च विकदी सी, फरमाया मंडियां दा माल नहीं। ये औरत अपने मां बाप के घर च पैदा हुंदी है, मापियां दे जिगर दा टुकड़ा बन जाती है। ये औरत जवान हुंदी है,
ਭਰਾਵਾਂ ਦੀ ਗੈਰਤ ਬਣ ਜਾਂਦੀ ਹੈ। ਇਸ ਔਰਤ ਦੀ ਸ਼ਾਦੀ ਹੁੰਦੀ ਹੈ, ਖਾਵਤ ਦੀ ਇੱਜ਼ਤ ਬਣ ਜਾਂਦੀ ਹੈ। اللہ شادی تو بعد جدو بچی بچہ دے دیندے نے پھر یہی عورت ماں بن جاندی ہے۔ نارووال دے باسیو جدو یہ عورت ماں بن جائے اللہ دے قدمہ تھلے اپنی جنت نشاور کر دیندے نے۔ ایک کنے مقام دیتا ہے میرے محبوب نے، اگر وہ دو لوگ زنا کردے سناج نہیں کرتے، وہ لوگ شراب پیندے سناج نہیں شراب دے اڈے قائم، وہ لوگ سود کھاندے سن سودی کاروبار کا آج نہیں کرتے۔ آج بھی سارے گناہ ہو رہے ہیں، لیکن انہاں ہی تے تیرے چ ایک فرق ہے، وہ گناہ کرن دے باوجود اپنی نسبت کسے نبی وال نہیں سن کر دے۔ تو گناہ بھی سارے کری جانا ہے، نسبت بھی محمد وال کری جانا ہے۔ بڑے فخر نہ سینہ تان کے اندر میں امتی ہوں۔ هو الذی بعث فی الامیین، مکے چن چڑے جد لو ہوئی۔ ترجمہ ہو جائے بولو، مکے چن چڑے جد لو ہوئی، سونا کالی کفر دی رات مکان آیا، راؤ پلیاں جاندیاں رائیانو، گلی باغ بہشت وکھان آیا، پھسے ہوئے سن جیڑے وچ گناہاں دی دل دل، مشفق باؤں پھڑ بنے لان آیا، آؤ دیو مبارکاں سانو لوکو، ساڑھے سترے نصیب جگان آیا۔ هو الذی، اللہ نے منو انہاتے پھر ترس آگیا کیویں، لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُّبِينٍ۔ پھر کہہ دیو سبحان اللہ۔ اللہ سانو سارے نو مکہ بھی وکھائے مدینہ بھی وکھائے۔ جانتے دل کردہ جی نہ اٹھے انشاءاللہ، وہ بول دے نہیں یار، جانتے دل کردہ جی بھئی کتے بہ جو، بار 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 ٹھک ٹھک لگی توجہ، جانتے دل کردہ اللہ قبر دا حساب آسان کرے اور دنیا آخرت دیا نعمتاں مالا مال فرمائے۔ ذرا غور کی آخری بات سن لو، میں دعا لگا کرن، اے نعمتاں اللہ نے کنیاں دیتیاں نے، پورے جسم تے چھٹا پا چھڑیا، پایا کہ نہیں؟ وہ بولو تے صحیح۔ اکھاں کنیاں وجود فٹ کیتیاں نے، دو کان کنے کیتے نے، جنہ دے دو نے وہی بولیا جے کنے نے، ہاتھ کنے نے، پیر کنے نے، تے سر کنے نے؟ سر کیوں ایک کے سر بھی دو، آنکھوں کی ہو گیا جی؟ سر کیوں ایک؟ تیرا سر بھی ایک، جھکان واسطے میرا در بھی ایک۔ ایک سر ایک در تے جھکدا سونا لگدا ہے، ایک سر در در تے جھکدا سونا نہیں لگدا۔ یہ ساریاں نعمتاں ایک پاسے تے نعمت مصطفیٰ ایک پاسے تے قرآن کہندا ہے وَذْكُرُوا نعمت اللہ علیکم اذ کنتم آداءً فألف بین قلوبکم فاصبحتم بنعمتہ اخوانا۔ اللہ دے نے جڑی نعمت مصطفیٰ ہی نا، ایک پلڑے چوہے پوری دنیا دی نعمتاں مل کے دا مقابلہ کر سکدیاں۔ تارے آندے بلدے نی چراغ تیرے واسطے،
میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے، امب تیرے واسطے، انار تیرے واسطے، کیلا ہری چھال دا تیار تیرے واسطے، رات دیاں رانیاں رویل تیرے واسطے، کا اتے پیندیا تریل تیرے واسطے، مجھی دودھ دیندیاں سفید تیرے واسطے، مکھیاں بناؤں دیاں نی شہد تیرے واسطے، کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، آمینہ دا لال جیا رسول تیرے واسطے۔ الحمدللہ رب العالمین ولاک متقین والصلاة والسلام علیہ وآلہ۔ اچھا چلو جی مولانا شبلی صاحب دعا کران دے تجھا بھائی عبدالوی بار صاحب کہنا ہے شکریہ ادا کرنے ہیں، میرا کوئی شکریہ نہ ادا کریا کرو، میری اپنی کانفرنس ہے، اللہ خوش رکھے تے اپنی کانفرنس واسطے منو لاہوروں پیدل بھی آنا پیندا پاویں پھر بھی میں آنا سی ماشاءاللہ انشاءاللہ تعالی۔ یہ اپنے بچے نے جنہیں یوتھ فورس کے نوجوان نے، بھائی عبدالوی صاحب بٹ صاحب میرے بھائی نے، اللہ تعالیٰ انہاں دی جوانی چ برکت عطا فرمائے، نورینہ اولاد نہ نوازے، وآخر دعوانا تمام دوست دعا کر کے اٹھیں، اپنی نشستوں پہ تشریف رکھیں، کھانے کا اہتمام ہے، دعا کے فوراً بعد یہ میرے بائیں طرف جو ہے وہ گیٹ کھولیں گے نوجوان، آپ نے وہاں جا کے کھانا کھانا ہے۔ اب حضرت مولانا نذیر احمد شبلی صاحب ناظم اعلیٰ ضلع وہ دعا فرمائیں گے۔ اعلان یہ ہے جی کہ 3 دسمبر کو مولانا زبیر سعیدی صاحب کے مدرسہ میں صبح کے وقت خواتین کا، رات کو مردوں کا پروگرام ہے، پروفیسر عبدالستار احمد صاحب تشریف لائیں گے۔ تمام دوست تشریف رکھیں، نظم کا تقاضا یہی ہے، یہ آپ لوگ نشستوں میں بیٹھ جائیں، ابھی یہ دروازہ مت کھولیں، کھانے والا بند کر دیں۔ الحمدللہ وحدہ اللہم صلی علی محمد النبی الامی۔ جو کچھ بزرگان علماء کرام نے خطبہ حضرات نے سنایا ہے، آپ احباب نے سنا ہے، اللہ کو دعا ہے کہ اللہ سانو سب نو عمل دی توفیق عطا فرمائے، اللہ سانو کتاب و سنت دا عمل بنائے، اللہ پاک اج دی محنت نو قبول فرما کے ذمہ داران واسطے اس آپ احباب دی حاضری اتنی بڑی کثیر تعداد وچ اللہ اے ساڈے واسطے ایک نجات دا ذریعہ بنا دے۔ ہن تک تساں اللہ دی پاک کلام قرآن پاک اور سرور کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمودات سنے ہیں، دعا ہے کہ اللہ تو اپنے فضل و رحمت دے نال ساڈے حال تے رحم فرمائی، اور کل قیامت نو سانو تاجدار ختم نبوت حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ساتھ دیں۔ یا اللہ سانو رسول اللہ دی رفاقت نصیب فرمائی۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على رسول خير خلقه محمد وآله وصحبه اجمعين برحمتك يا